مسئلہ سمجھایا ہے اور الحمدللہ تواڈے چہرے تو پتہ چل رہا ہی تو سمجھ بھی آ رہی۔ اصل خطاب پھر آپ دا ہے یا پھر ہون بعد قبلہ شیخ القرآن والحدیث علامہ محمد انور قریشی صاحب دامت برکات العالیہ آپ دا ہونا ہے۔ پتہ نہیں مینوں کیوں درمیان ہے جس طرح تانوں بے مذہب کرن واسطے یا شاید تواڈی نفس کشی کرن واسطے انہوں نے حکم عنایت فرما دیتا ہے۔ تعمیل ارشاد دی خاطر چند گزارشات پیش کرن دی سعادت حاصل کرسا کہ جدوں بھی ساڈا کوئی عزیز رشتہ دار بزرگ بھائی کوئی بھی تعلق آلا ساڈے کول بچھڑ جاندا ہے جدا ہو جاندا ہے، ہر با وفا بشر دی ایک خواہش ہوندی ہے، حسرت اور ارمان ہوندا ہے کہ کوئی ایسی صورت ہوندی کہ اس مر جان والے دی کوئی میں خدمت کر سکدا، میں کوئی اس دی مدد کر سکدا۔ لیکن حضرت انسان گم سو میں کہ میں کیا کر رہا وہ تے قبر دی چار دیواری جا کے سو گیا، میری گل سندا بھی نہیں، جے سندا ہے تے جواب نہیں دیندا، مینوں پتہ نہیں چلدا، کوئی دسدا بھی تے نہیں نا کہ او میرے کول کیا مدد منگدا ہے یا کس رنگ وچ میں اودی خدمت کر سکدا۔ حضرت انسان گم سو میں کوئی سمجھ نہیں آ رہی۔ قربان جائیے پیارے نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دی تعلیمات دی شان دے کہ امتی غلام جے تو نہیں جاندا او قبر دی چار دیواری دے جان والا تیرے کول کیا منگدا ہے کیا چاہندا ہے تے کیا ہویا، میں محمد رسول اللہ جے جاندا ہاں میں تیری رہنمائی فرما دینا، عمل کر نہ کر تیری مرضی، شریعت تے الزام تے نو دے سکدا نہ سانو تے پتہ ہی کوئی نہیں، اے تے کم جائز ہی کوئی نہیں، نہ دس میں دینا ساڑی آمد دا مقصد کیا ہے، جتھے حضرت انسان دی پہنچ ختم ہو جاندی ہے، جتھے اخیر آ جاندی ہے، اتھوں ساڑی شروعات ہوندی ہے، اتھوں ابتدا ہوندی۔ میں دسنا قبر والا کیا چاہتا ہے، مل میت فی القبر الا کالغریق المتغوث ینتظر الدعوہ تلحقه من اب او ام او اخ او صدیق فاذا لاحقته کان احب الیہ من الدنیا وما فیہا۔ جس نویں قبر دی چار دیواری ہے جس تو رکھ کے آ جانا ہے او دی مثال انج سمجھ لا جی میں من تارے نو پانی ہے جے سٹ دے میں، جیڑا تیرنا نہیں جاندا انہوں ڈوگے پانی ہے جے سٹ چھوڑے، بڑے ہاتھ پیر ماردا ہے، کوئی آسرا مل جاوے کوئی سہارا مل جاوے جے دے ذریعے میں غرق ہون تو بچ جاواں، میں ڈبن تو بچ جاواں۔ ایک قبر والا بھی اس ڈبن والے دی طرح جی میں او ہاتھ پیر ماردا ہے، بڑے اعتماد دے نال بڑے بھرم دے نال پچھلے درو ویکھدا ہے میرے بہنا بھرا بھی ہیں، میرے عزیز رشتہ دار بھی ہیں، دوست بھائی بھی ہیں، کوئی چاہے میرے واسطے مغفرت بخشش دی دعا چا کرے، کوئی اصال ثواب دا ہیلا چا کرے تے میری مغفرت اور بخشش دا سامان ہو جائے۔ قبر جان والا او دے جذبات کیا ہیں، احساسات کیا ہیں، او کیا چاہتا ہے اساں نہیں جان دے، پر جیڑے جان دن دسا کے گئن کے نہیں گئے کہ او تے تیری دعاواں دے انتظار ہے تے اصال ثواب دے ہیلیاں دے انتظار ہے، او تے اے خدمت منگدا ہے۔ پھر اساں دعا کر دیاں یا اصال ثواب دا کوئی ہیلا کر دیاں، انہوں پتہ بھی چلدا ہے کہ کوئی نہ، او دی خوشی شادمانی دا عالم کیا ہوندا ہے۔ پھر پیارے نبی کریم علیہ السلام سمجھاون تے آویں تے کوئی گوشہ کونا خالی تے نہیں نہ چھڑ دے، جان بوجھ کے کوئی انہ ہو ونجے مودہ ہو ونجے تو او دی مرضی سمجھاون والی تو کمی کوتاہی کوئی نہیں نہ چھوڑ دے۔ فرمایا کان احب الیہ من الدنیا وما فیہا، جس طرح تو دنیا دے کسی نو کہہ دے نا آ سارے دنیا جہان دا قبضہ انتقال تیرے نا چڑھا چھوڑیا، دنیا دے اس بندے نو سارے جہان دا مالک بن کے قبضہ لے کے خوشی اتنی نہیں ہوندی جتنی قبر والے نو تیریاں دعاواں دے نال خوشی ہوندی، بڑا ہی خوش ہوندا ہے۔ دسایا ہے رہنمائی فرمائیے پیارے نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم نے کہ نہیں فرمائی۔ ہن اگا تیری مرضی قبر والیاں تو کو ویر لینے نہیں، کوئی بدلے چکاونے نہیں یا انہاں نو خوش رکھنے، جے کوئی بدلے چکانے نہیں ویر لینے نہیں تے نہ دعا کر تے نہ کسے نو کرن دے۔ جے اگر تو چاہنا ہے کہ میں انہاں نو خوش رکھنا ہے تو دی واحد صورت کیا ہے، او تیرے دعاواں دے انتظار وچ۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَإِنَّ اللَّهَ لَا يُدْخِلُ عَلَىٰ أَهْلِ الْقُبُورِ مِنْ دُعَاءِ أَهْلِ الْأَرْضِ أَمْثَالَ الْجِبَالِ، اللہ رب العالمین زمین والیاں دی دعا دے نال قبر والیاں دی طرح پہاڑاں دی طرح نیکیاں بھیج دے، آندھی دی طرح نیکیاں چل کے آ رہی ہیں۔
قبر والا حیران کو فرض پڑھ لیندے آسے حرامہ تو بچ لیندے آسے ایڈے بھی پارسا کوئی نہ ہاسے ایڈے بھی متقی کوئی نہ آسے جتنیاں اے نیکیاں آ رہی ہیں آندھی دی طرح چل کے پہاڑا دی طرح انا لحاظے اتنیاں نیکیاں کدھروں آ گئیاں او اللہ رب العالمین بشارتہ عطا فرماندا بندیا حیران کیوں ہونا ہے سرگرداں کیوں ہونا ہے او جڑا پیچھے چھوڑ کے آیا ہے نا او اس طرح دے نہیں ہان کہ دنیا دیا رنگینیاں جو گم ہو جان تے تینوں بھولا دیویں اپنی دعاواں میں جو یاد نہ رکھن نہ او خود بھی دعاواں کرن والے ہاں تے دوسرے کول بھی دعاواں کراون والے ہاں اے انہاں دی دعاواں ہیں جڑا آندھی دی طرح اور پہاڑاں دی طرح نیکیاں چلدیاں آ رہی اس لئے وہ بندہ بڑا خوش ہوندا جیندے بندے جیندے نو تحفے ہدیے دیندے رہندن کہ کوئی نہ توجہ ہے نا جیندے بندے جیندے نو تحفے ہدیے دیندے رہندن کہ کوئی نہ کسی دا دوست عزیز بیر گیا بیرون ملک کوئی موبائل لے کے آیا کوئی لیپ ٹاپ لے کے آیا جیڑا کوئی علمی ذوق رکھن والا او کوئی حدیث دی کتاب کوئی تفسیر لے کے آیا او دے واسطے او وڈی نعمت ہوندی اپنے اپنے شوق ہوندن کسی نہ کسی رنگ او تحفہ دیندا ہے حکم بھی یہ ہوئے تہادو تہابو تحفے تحائف دکھتا کرو محبت ود دیئے جیندے بندے جیندے انہوں دا تحفے ہدیے دیندے رہندن ذرا توجہ فرماؤ تے غور کر لئیے کہ فوت شدہ گانو بھی کوئی تحفہ ہدیہ دے سکتے ہیں کہ کوئی نہ دے سکتے یہ صرف جیندے واسطے تحفے نہیں جڑے بچھڑ گئے قبر دی چار دیواریاں جو پہنچ گئے کہ انہوں بھی تحفہ ہدیہ دے سکتے ہیں کہ نہیں دے سکتے یہ بھی ایک سوال ہے نا قربان جائیے پیارے نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ والتسلیم دی تعلیمات دی شان دے تبلیغ دی شان دے اے سوالات اے مرضاں اے بیماریاں پیدا اج ہونیاں تے جوابات پہلے ارشاد فرما کے گئے دوائیاں پہلے تجویز کر کے گئے فرمایا ہاں میرا امتی غلام جیندے بندے فوت شدگان نو ہدیہ دے سکدے تحفہ نذرانہ دے سکدے کیوں نہیں دے سکدے یا رسول اللہ کیڑا تحفہ کیڑا ہدیہ کیڑا نذرانہ ان ہدیۃ الاحیاء الی الاموات الاستغفار لهم جیندے بندے فوت شدگان واسطے مغفرت اور بخشش دی دعاواں کردے رہن اس تو بڑا تحفہ کوئی اس تو بڑا نذرانہ کوئی اے او تعلیم و تربیت ہے جڑی نبی کریم علیہ السلام فرما کے ایو تعلیم و تربیت ساڈی نماز بھی ساڈی کر رہی سارے بزرگ بھائی نماز پڑھ دیو الحمدللہ اللہ تعالیٰ صاحب نو با جماعت نماز پنجگانہ دی توفیق عطا فرماوے نماز دے اندر تسی پڑھ دیو ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب تے نماز نے کیڑی رہنمائی کی کہ اپنی ذات واسطے جدو بخشش دا سوال کریں تے نال والدین واسطے بھی بخشش دا سوال کرتے سارے مومنہ واسطے بخشش دا سوال بخل کنجوسی تو کام نہ لوی دیون والا او دے خزانے دی حد کوئی نہیں کمی کوئی نہیں اوڑے کے بننے کوئی نہیں لا محدود خزانے جدو او دے کول منگنا ہی اس تو ود کے سخی کوئی نہیں اس تو ود کے داتا کوئی نہیں تو پھر مانگ سارے واسطے مانگ عموماً بزرگ برا ختم دی وین دن نہ تے موڑو علماء کرام دعا اس طرح کر دن آدم علیہ السلام تو لے کے ہون تک سارے نو ثواب پہنچے ختم دیواون والا پریشان ہوئے خرچے میں کیتے محنت میں کیتے تے مولوی صاحب ثواب دے ٹوٹے ٹوٹے کیتی بیٹھے ہر پاسے کھنڈائی بیٹھے اے ساڈے دل سوڑے پون لگ ویندے نہ اے ساڈی کم علمی ساڈی جہالت ورنہ او تو افراد اضافہ کردا جا او ثواب اضافہ فرما دے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق علماء اہل سنت نور الاعزاز شریف دے اندر بھی یہ حدیث اوتھے طالب علم بھی ساڈے پڑھ دے رہندے من دخل المقابر وقرأ یاسین خفف اللہ عنہم یومئذ وکان له بعدد ما فیہا حسنات جیڑا قبرستان چلا جاوے تے ایک دفعہ یاسین شریف پڑھ کے ثواب جا ملک کرے نہ جیڑے مومن مسلمان دفن نہ خدا نہ خواستہ کسی نو عذاب ہوندہ ہی پہ نہ تیرے یاسین شریف دی برکت نال اس دن عذاب چالے ویسے سارے تو ہون اس نے تو او یاسین شریف او ثواب اگا پیش کر دیتا تے آپ ثواب تو ویلا ہو گیا آپ ثواب تو خالی ہو گیا توجہ ہے نا ثواب تو ویلا ہو گیا خالی ہو گیا نہیں وَقَانَ لَهُ بِعَدَدِ مَا فِيهَا حَسَنَات تو ایک دفعہ سورہ یاسین پڑھی تو ایک ختم قرآن کیتا
اسالے ثواب کر دیتا جتنے مردے دفن ہیں چاہے لاکھیں کروڑیں دا کروڑیں اربیں خربیں اتنیاں یاسینہ اور ختم قرآن پاک دا ثواب تینوں مل جائے ساڑی تجارت دا سانو گھاٹا بھی دے سکتی ہے باویں جیڑے تجربے کار ہوئی ہے جیڑے مشورے کار لوی اتھے خسارہ بھی ہو سکتا ہے گھاٹا بھی ہو سکتا ہے بندہ دے اشیاء دی بڑی مارکیٹ ہے جی چینی سٹا کرو جی کھل کھاد سٹا کرو گھاٹا ہو ویندا ہے پر اے او تجارت جتے نفع ہی نفع ہے گھاٹے دا امکان ہی کوئی نہیں چانس ہی کوئی نہیں گل ہی کوئی نہیں گھاٹے والی کہ جتنے دفن ہیں اتنے یاسین نہ ختم قرآن پاک دا ثواب تینوں مل ویسے تے انہاں دا بھی فائدہ انہاں دے صدقے ساڈا بھی فائدہ پھر ایک کام کرنا چاہیے کہ نہیں تو عرض کر رہا اس کہ نماز نے ایو رہنمائی کی تھی ربنا اغفر لی اے اللہ میری بخشش فرما والوالدی اور میرے والدین دی بخشش فرما وللمؤمنین یوم یقوم الحساب تے سارے مومناں دی بخشش فرماوی جدوں محشر قائم ہونا سارے مومناں دی بخشش فرماوی قبلہ والد گرامی حضور اشرف العلماء علیہ رحمت رب المصطفیٰ اس مقام دے ایک بڑا لطیف جا نقطہ بیان فرماندے ہاں کہ اے بندہ نمازی پہلے اپنی ذات واسطے دعا کردا ہے تے بعد والدین واسطے او چاچا سونا ستا پہ کر مالا تو نماز پڑھنی ہے وضو تے ٹیک لا کے سب تو سونا ٹوٹ ویندا ہے چاچے کو جگہ چھوڑو بلکہ وضو بھی کرا لو تو فائدہ ہے عرض کی کر رہا کہ پہلے اپنی ذات واسطے بخشش دی دعا کردا ہے ربنا اغفر لی تے بعد والدیا اور میرے والدین دی بخشش فرما کیا اے والدین دی بے ادبی تے نہیں کدھر والدین دی گستاخی تے نہیں بھی جدوں او دی بخشش تے رحمت سمیٹن دا وقت آیا اپنی ذات نو پہلے رکھیا میری بخشش فرما میری مغفرت تے دوسرے نمبر تے والدین نو کیوں بے ادبی تے نہیں قبلہ والد گرامی حضور اشرف العلماء فرماتے ہیں نہ تینو مسئلہ سمجھ ہی نہیں آیا تینو حکمت گل سمجھ ہی نہیں آئی اصل گل اے وے جدو بندے دی اپنی بخشش ہو جاوے اپنی مغفرت ہو جاوے جنتی بن کے جو سوال کرے کدے رد نہیں ہوندا جو دعا منگے کدے ٹھکرائی نہیں جاندی اس مقصد واسطے اپنی ذات واسطے بخشش دا سوال پہلے کیتا میری مغفرت ہو جاوے جنتی بن کے والدین دی بخشش دا سوال کرساں دعا رد نہ ہو سی ضرور قبول ہو لالچ خود غرضی خاطر نہیں والدین دی بخشش نو یقینی بڑھاون دی خاطر اپنی ذات واسطے بخشش دا سوال پہلے کردا ہے تے والدین واسطے بعد وچ کردا اصل خطاب بعد وچ ہونا ہے تے بڑا پرمغز خطاب سنی بیٹھے ہو کہ مسلماناں دیاں تین جماعتاں دا ذکر آیا قرآن مجید فرقان حمید دے اندر ایک مہاجرین دی جماعت دوسری انصار دی جماعت اور تیسری جڑے انہاں دے نقش قدم تے چلن والے انہاں دی غلامی وچ آون والے انہاں دی علامت اور پہچان آپ دی زبانی سن چکے او ہر ویلے اے دعاواں کردے رہندے ربنا اغفر لنا اے اللہ ساڈی بخشش فرما والاخواننا الذين سبقونا بالایمان تے جڑے حالت ایمان دے نال اس دنیا تو رخصت ہو گئے انہاں دی بخشش فرما انہاں دی مغفرت فرما اور جس طرح آپ بیان فرما رہے ہیں کہ جیڑے قرون اولا ہیں جنہ دے بارے نبی کریم علیہ السلام گارنٹی دے کے جاویں خیر القرون کرنی اے سب تو بہتر دور ہے بہتر کرنے اے بہتر لوگ نے بہتر جماعت جنہاں نو آپ خیر آ کے فرماویں خیر دا تاج جنہ دے سراں تے نبی کریم علیہ السلام رکھ کے جاویں کوئی انہاں دی بے ادبی گستاخی کرے تے او تا خیر ہی خیر ہیں اے بے ادبی گستاخی کرن والا اے دے پلے ککھ نہیں رہنا انہاں دا تو کوئی نقصان نہیں پر اے دے پلے ککھ نہیں رہنا کیونکہ انہاں نو تے نبی کریم علیہ السلام نے خیر دا اعزاز تے سرٹیفکیٹ عطا فرما دیتا تے جس طرح بیان فرما رہے ہیں پہلے تو خود قرآن نے وضاحت فرما دیتی القرآن یفسر بعضہ بعضا قرآن آپ بھی تو اپنا مفسر ہے نا وَلَا تَجْعَلْ فِي قُلُوبِنَا غِلًّا لِلَّذِينَ آمَنُوا ایمان والے دے بارے کدے ساڈے دل وچ کھوٹ نہ آوے اے دعاواں کر دے ایمان والے دے دل وچ کدے ایمان والے دے بارے کدے ساڈے دل وچ کھوٹ نہ آوے میل نہ آوے اے دعاواں کردے رہندے ایک عام مومن مسلمان دے بارے کھوٹ رکھنا میل رکھنا بغض رکھنا اے ایمان دا نقصان ہے تے پھر کو ولیاں نال بغض رکھے تے موڑ اللہ دا اعلان جنگ ہے او دے مقابلے کے کوئی نہ پھر عام ولی دے نال بغض رکھے او اللہ دے مقابلے اللہ دا او دے خلاف اعلان جنگ تے جڑے ولیاں دے وی سرتاج ہوویں سردار ہوویں اے گل تا جان دے ہو نا کوئی لکھاں کروڑاں چلے کٹ لوے ولی تے بن سکدا ہے غوث کتب ابدال تے بن سکدا ہے پر صحابی نہیں بن سکدا
ایک لازے دی صحبت مصطفیٰ کریم علیہ السلام نے جو فیضان عطا فرمایا، جو کرم فرمایا، لکھا کروڑا چلے اتھے پہنچا نہیں سکتے. اے اعزاز، اے کرم. تو پھر عام ولی دے بارے جڑا کھوٹ میل رکھے، عام مومن دے بارے کھوٹ میل رکھے، او مومن کامل نہیں ہو سکتا، او دے ایمان دا نقصان بلکہ مومن نہیں ہو سکتا. جڑے ولیاں دے سرتاج سردار، مومنہ دے سرتاج سردار، سونے صحابہ کرام ہوویں، خیر القرون ہووے، کوئی انہاں دے بارے کھوٹ میل رکھے مڑ او دا کیا انجام ہو سکتا. اجے لوگ مسئلہ پوچھتے ودے ہوندے جی انہاں دی نماز جنازہ پڑھنی چاہیے کہ نہیں، رشتہ داریاں کرنیاں چاہیے کہ نہیں. اوے عام ولی دی نال جڑا کھوٹ میل رکھے، اللہ دا او دے خلاف اعلان جنگ ہے کہ کوئی نہ. من آدھا لی ولین فقط آزاندو بالحرب. اے بھول گئی ہے کہ یاد ہے؟ کاوڑے بیٹھے بھول گئی ہے کہ یاد ہے؟ تو پھر صحابہ کرام علیہم رضوان جا بھی کوئی ولی، کوئی غوث قطب ابدال ہو سکتا ہے؟ سوال ہی نہیں پیدا ہوندا. تے عام ولی دے نال جڑا بغض عداوت رکھے، اللہ دے مقابلے چ آیا، اللہ دے او دے خلاف اعلان جنگ. تے تو جڑے ولیاں دے سرتاج، انہاں نو گالاں کڈن والے، انہاں دے تبرک کرن والے، اپنی اذاناں وچ انہاں دی توہین بے ادبی کرن والے، انہاں نو ظالم غاصب آکھن والے، تو انہاں دے جنازے پڑھے، انہاں دے نال رشتہ داریاں قائم کر رہے تے اللہ تے دسا چھوڑیا او میرے مقابلے ہی نے، میرا انہاں دے خلاف اعلان جنگ ہی نے. تے تو بھی اس جماعت وچ شامل ہویا کھلوتے، بھاویں اللہ تیرے مقابلے چن پر اساں تے اس جماعت دے نال ہاں. تو بھی انہاں دی بخشش کراونے گیا کھلوتا ہے، انہاں دے نال رشتہ داریاں قائم کریندا پیا. اے باقی کاروباری معاملات بڑے سمجھدار، بڑے زیرک تے دانا، تے عقیدے دے معاملے کیوں بولا بالا بڑھ جانے؟ بڑا نازک معاملہ. اس عقیدے پیچھے اے سارے اسلاف نے قربانیاں دیتیاں. بس ایک دو گزارشات پیش کر کے تو زیادہ سما خراشی نہیں کردا، اپنے گزارشات سمیٹ رہے ہیں کہ اے دعاواں ہی دے سکتے ہیں تے دعاواں دے وچ بخل تے کنجوسی تو کام نہیں لینا چاہیے. صحابہ کرام علیہم رضوان دی سیرت ویکھو نا، رب رحمان کول پوچھو تو او فرماندے ادعونی استجب لکم، میرے کول منگیا کرو میں عطا فرما. اجیب دعوت الداع اذا دعان، دعا کرن والا جدوں بھی دعا کرے نا میں دعا قبول فرما. اللہ اتنے قید کوئی نہیں لائی، پابندی کوئی نہیں لائی بھی چلو اس ویلے دعا کر لینا تے اس ویلے خبردار نہ کرنا، اس ویلے بخشش مانگ لینا تے اس ویلے بخشش نہ منگنا. کھلا اعلان، کھلی چھٹی، بندیا جو مانگ، جتنا مانگ، جس ویلے مانگ، میں دعاواں قبول فرمانا، میرے کول منگیا کر میں عطا فرمانا. کھلا اعلان. ہن اللہ کھلی چھٹی دے وے، کھلا اعلان کرے تے ہے کوئی مائی دا لال جڑا پابندیاں لاوے کہ نہیں نہیں اس ویلے بھی دعا نہیں کرنی، اس ویلے بھی نہیں کرنی؟ بے تیری کیا حیثیت؟ دیون والا او دے خزانیاں دی حد کوئی نہیں، او دے خزانیاں وچ کمی کوئی نہیں، تو اس تو بعد کے سخی کوئی نہیں. او تے اے معاملہ بھی کوئی نہیں کہ خطرہ ہووے بھی اے بندے منگدے رہندے تے پھر مینوں عطا فرماونا پوندا ہے. اس واسطے ایک بندیاں دی فوج اللہ نے کھیپ بھیجی ہوئے، تیار فرمائی ہوئے،